میری زینب ویڑ تائی نہیں آ سکتی ہے تا کھو اندر بنوایا ہے تلا گنگ ٹئی دے وسنی کو آوان برادران میں پوچھنا جڑی حجرے تو ویڑے نہیں آ سکتی 144 بازار کیویں گزر گئی ہے ٹائم پہ پڑھنا ناواقف پہ کیاں گلیاں دی تے جداں وچ بازار دے آ گئی کل شمر مزاج دے آیا دی میری سین سمجھ منشا گئی تھک گیا نہیں تمہیں بس کرا اکھی وسطیاں پہیاں نے انج بولی پیو دے لہجے وچ ماحول دی بدل فضا گئی او جڑی گل دا دکھ ڈاڈے پہ لوگ آدھے ان ایک بے کو کیوں زینب شام ایک قبران دا تقدس قبران دا تحفظ اے دین دا حصہ اے دین سوکھا نہیں بچیا جی جی گل آ گئی ہے شام دی اے شام بڑی اوکھی ہے جی بسم اللہ ناواقف پہ کیاں گلیاں دی تے جداں وچ بازار دے آ گئی کل شمر مزاج رے آیا دی میری سین سمجھ منشا گئی انج بولی پیو دے لہجے وچ ماحول دی بدل فضا گئی نہیں تو ساتھ دھیان کیتا جدہ بی بی بولی ہے خاموش ہوا بھی رک گئی ہے لوگاں دے ساں رک گئے بندے ایک دوجے نو آندے آن بڑا عرصہ ہو گیا ہے علی دنیا تو ٹر گیا ہے آج پھر علی پہ بول لائے انج بولی پیو دے لہجے وچ ماحول دی بدل فضا گئی ایسے گل دا دکھے پہ لوگ آدھے ہن ایک بے کو کیوں زینب شام سلامت لو بڑا وقت ہو گئے شام دی بات آگی چار لینا تے دعا منگیے شام دا بازار گل کرنی سوکھی سننی سوکھی میں شام کوشش کی تھی میں وہ بازار ویکھاں جس بازار چلی دیاں بیٹیاں گزریاں میں ایک سیانے بندے نو پوچھیا وہ بازار دی نشان دئی کرج دے وچ اون دی ماں گزری اور رو کے میں نو آندہ فریدی صاحب وہ کیڑا بازار ہے کیڑی گلی ہے جس وچ بی بی نہیں گزری بس دے رہو بھائی بس دے اسلام دے پاک مبلغ دا تے جداں قافلہ شام چ گیا تبلیغ دے کان مسافرانو ہر موڑ تے کھڑنا پیا او تلا گنگ دے وسنی کو کلمہ سوکھا نہیں بچیا قرآن سوکھا نہیں بچیا نمازہ سوکھیاں نہیں بچیاں شیعہ سنی دا تانا دینا سوکھا ہر موڑ دی گل پہ کرنا کتنے کے موڑ آن سن دیو تو میں پڑھا 258 موڑ مرضی آلے نے نا تسی مرضی آلے نہیں میرے
خیال میں دس نہیں سکیا تو سا سمجھ لے آئے الحسنین چوک والا موڑ انج موڑ ہونگے حافظ دلیل امان صاحب نو گھر نو مڑنے انج موڑ ہونگے او میں اکھی نال موڑ ڈٹھے ایک موڑ دسنا 5 فٹ اچھی جگہ ہاتھ رجھے ہوئے ہون سمجھ آئی ہون سمجھ آئی اگو یک دم 5 فٹ نیویں جگہ ہون دسو ہاتھ ترجھے ہوئے آئے کہتی گزر دے کیویں گئے ہو سن جی جی تبلیغ دے کان مسافرانو ہر موڑ تے کھڑنا پیا اور دل تے ہاتھ رکھ کے اگلی بات سننی ہے تھئی بھیڑ زمین فروشاں دی رنگ بدل سجاد دا گیا یہ جو نہیں بچے انہوں سمجھ آئی دا محرم دی رات آئی میرے حسین دے غلام خیمےچ قرآن پہ پڑھ دے آن درود پہ پڑھ دے آن آواز خیمے اول گئی ہے حضرت امام زین العابدین باپ نے کولا ہے بابا اے بھامے غلام ان جان شارن پڑھ دے قرآن ان پر ہنت غیر مارا من دی آواز میری پھوپیاں دے خیمے بابا انہاں نو آنکھ چوپ کر جاویں یا خیمے دور لا لویں آواز نہیں برداشت کر سکتا غیر محرم دی آواز ہانوی غلام اللہ جانے انہاں بدارا یہ سجاد دا گزر کی میں اندارے آئے میں طائب پہ پڑھنا تھئی بھیڑ زمین فروشاں دی رنگ بدل سجاد دا گیا غازی دی اولاد دل تے ہاتھ رکھ کے سنیا میں نہیں آندا پئی آدھی فضا سر غازی دا بازار چروندا اللہ میری تواڈی حاضری قبول فرمائے جس محبت نال عقیدت نال